الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا لا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ. فرمایا بے شک لوگ جنہاں نے کہا کہ ساڈا رب اللہ ہے، ساڈا پالنے والا اللہ ہے. ثم استقاموا فرمایا پھر دیتے استقامت اختیار کی تھی، اس بات پختہ ہو گئے پکے ہو گئے. تتنزل علیہم الملائکہ اللہ فرماندہ اوہی لوگ نے جنہاں ہوتے فرشتے نازل ہوندے. اللہ تخافوا ولا تحزنوا اللہ فرماندہ نہ انہوں کوئی خوف ہے نہ انہوں کوئی حزن ہے نہ کوئی غم ہے. وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ اور بشارت خوشخبری و نواست جنتی جے دے اندر ہمیشہ رہیں گے. گرامی قدر حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک لوگ جڑے استقامت اختیار کر گئے
انہاں وچوں ایک عظیم استقامت والے عاشق رسول، کشتہ عشق رسالت، مجدد دین و ملت، امیر کشور علم و فن، مخدوم العلماء، تاج الفقہاء، بقیت السلف، محدث عدیل، شمشیر بے نیام، اعلی حضرت امام اہل سنت حضرت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ دی بارگاہ ناز دے اندر اج دا خطبہ جمعۃ المبارک اور آپ دی سیرت طیبہ، آپ دے کردار، افکار، عشق رسول اور آپ دی حیات طیبہ دے چند گوشے انشاءاللہ العزیز عرض کریں گے، کیونکہ اس ماہ مکرم صفر المظفر دی 25 تاریخ نو حضرت امام احمد رضا خان فاضل بریلوی امام اہل سنت کشتہ عشق رسالت اعلی حضرت عظیم البرکت عظیم المرتبت رضی اللہ تعالی عنہ دا عرس مبارک ہے۔ تو اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک اس عظیم عاشق رسول امام اہل سنت رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے نال عرض کریں گے۔ اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ہندوستان دے شہر بریلی شریف دے اندر، بریلی شریف دے ایک عظیم علمی خانوادہ، علمی خاندان دے اندر پیدا ہوئے۔ آپ دے والد گرامی حضرت مولانا نقی علی خان رحمت اللہ تعالی علیہ، عظیم عالم دین، اور آپ دے دادا جان حضرت علامہ رضا علی خان صاحب رحمت اللہ تعالی علیہ، اپنے وقت دے بہت بڑے محدث اور عالم۔ اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ شوال المکرم دے ماہ مکرم دے اندر 1272 ہجری 14 جون 1856 عیسوی دے اندر پیدا ہوئے۔ بر صغیر پاک و ہند دے اندر نبی کریم علیہ السلام تشریف لے کے نہیں آئے، اور ظاہری طور تے خلفائے راشدین رضوان اللہ علیہ مجمعین دے دور مقدس وچ بھی کوئی ہندوستان دے اندر بر صغیر دے اندر تشریف لے کے صحابہ بھی نہیں آئے۔ پھر سوچنے والی بات یہ کہ اس خطے دے اندر اسلام کن نے پہنچایا؟ تو یقیناً اولیاء کرام علیہم الرضوان او ذات سن، او ذوات نے کہ جنہاں نے اس خطے بر صغیر دے اندر اسلام نو عرب تو لیا کے پہنچایا۔ اسلام دے اتے جدو بھی کدے مشکل وقت آیا، اللہ رب العزت نے کوئی نہ کوئی ہستی پیدا فرما دیتی کہ جنہیں اسلام نو تجدید دیتی، اسلام نو بچایا، اسلام نو دوبارہ زندہ کیتا۔ گرامی قدر حضرات، جدو اسلام نو 1000 سال گزریا تے اکبر بادشاہ اس ویلے ہندوستان تے برسر اقتدار سی، انہیں آکھیا کہ میں اللہ معاذ اللہ، اکبر نے خدائی دا دعویٰ کر لیا تے اپنے آپ نو سجدے کروائے۔ اس ویلے ایک مرد کلندر، ایک مرد درویش نے جنم لیا جدا نام احمد سی۔ اگلا جمعۃ المبارک میں اس احمد تے پڑھانا ہے۔ 1000 سالہ مجدد جنہ دا نام حضرت امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالی عنہ ہوئے۔ اور اونا دے بعد جدو اسلام دے ہوتے دوسرا دور بڑا مشکل بر صغیر دے اندر آیا، اکبر نے اللہ دی توہین کی تھی، اور اعلیٰ حضرت دے دور چے لوگاں نے مصطفیٰ کریم علیہ السلام دی توہین کی تھی۔ امام احمد سرہندی رحمت اللہ علیہ مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ نے لا الہ الا اللہ دی حفاظت کی تھی، تے امام احمد رضا خان فاضل بریلوی نے محمد رسول اللہ
اس کلمہ طیبہ دے جملے دی حفاظت کی تھی. او دا بھی نام احمد، اے دا بھی نام احمد. او بھی شوال چ پیدا ہوئے، اے بھی شوال دے مہینے چ پیدا ہوئے. انہاں دا بھی سال بھی سفر چ ہویا تے انہاں دا بھی سال بھی سفر چ ہویا. انہاں نے اللہ دے گستاخاں نال مقابلہ کیتا، انہاں نبی دے گستاخاں نال مقابلہ کیتا. او 1000 سالہ مجدد، 14ویں صدی دا مجدد، جنہیں 14ویں رات دے چند وانگوں عالم کائنات نو اپنے نور دیاں شعاعاں دے نال روشن تے منور فرما دیتا. او احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، جنہاں نو اپنے بھی منیا تے بیگانیاں بھی منیا تے انہاں آکھیا کہ اے دے ورگا عاشق رسول نہیں ویکھیا. اچھا بولو سبحان اللہ. بقیت السلف، یادگار اسلاف، حضرت اشاہ امام اہل سنت اشاہ احمد رضا خان فاضل بریلوی اعلیٰ حضرت رضی اللہ تعالی عنہ، وہ عاشق رسول بچپن تو ہی لوگوں نے پتہ لگ گیا کہ عاشق رسول ہے. آپ دا بچپن بھی عجیب، جوانی بھی عجیب، بڑھیپا بھی عجیب، آنا بھی عجیب تے جانا بھی عجیب. گرامی قدر حضرات، 4 سال دی عمر جدو قرآن مجید ناظرہ پڑھ لیا، ایتھے سبحان اللہ کیا نہیں بن دی ہے؟ ہو رچا بولو. فیصل آباد، لاہور، دیپالپور تو نوجوان کہہ رہے اوکاڑا تو ساہیوال تو سرگودا، میں دیکھ رہے ہیں کہ ہر علاقے دے ماشاءاللہ نوجوان قافلے لے کے آئے نے. ہر جمعے بڑا سفر کر کے دوست آندے نے. میں کہنوں تے سیال کوٹ دائیاں آیا، میں بھی سفر کر کے پچھلے جمعے میں اوکاڑا ساہیوال پروگرام کر کے 2 آیا. اس جمعے میں ہون فیصل آباد تو تھوڑی دیر پہلے ہی حاضر ہویا، تو پھر میں ہون شکرگڑھ جانا ہے. تو میں بھی مسافریاں توڑی طرح تے سبحان اللہ انج فرماؤ کہ میری تھکاوٹ اتر جاوے ہے. ہاتھ چوکے بولو، نہیں چکیا جاندہ تے نال دا بندہ چکے بولو سبحان اللہ. امام دا ذکر کرن لگیا، میرے تو تہاڑے امام دا ذات مصطفیٰ دی پسندیدہ ترین شخصیت. وہ کسے بابے آکھیا سی نا کہ 1000 سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا. میں اس دیدہ ور دا ذکر کرن لگا، میں اس شخصیت دا ذکر کرن لگا کہ آج اگر میرے تے تہاڑے سنیاں دے سینے چ اگر عشق رسول دی رمق باقی ہے نا، احسان امام احمد رضا خان فاضل بریلوی دا. گرامی قدر حضرات، اسلام بر صغیر دے اندر بچایا امام ربانی حضرت شیخ احمد سرہندی مجدد الافسانی نے، تے اسلام تے عشق رسول سینے تک پہنچایا حضرت امام احمد رضا خان فاضل بریلوی نے. وہ کسی بزرگ نے آکھا سی نا کہ بڑی مدت سے بھیجتا ہے ساکی کوئی مستانہ، بڑی مدت سے بھیجتا ہے ساکی ایسا مستانہ، بدل دیتا ہے جو بگڑا ہوا دستور میخانہ. میں اس میخانے دے عظیم گرامی قدر حضرات ایک ایسے مستانے دا ذکر کرن لگا جڑا عشق رسول دا ایسا مستانہ جنہیں ہدایت کے بخشش نبی پاک دی ناتاں دی کتاب لکھی تے ایک نات دا ایک شعر تے ہر شعر دا ہر مصرع تے ہر مصرے دا ہر لفظ تے ہر لفظ دا ہر حرف محمد دی نات پہ سنا دائے. آج پورے عالم اسلام دے اندر جتھے بھی اردو بولن والے مسلمان واسدے نے، وہ جدو پڑھ دیں نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، پھر امام احمد رضا یاد آؤں نا جنہیں لکھیا سی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. لوگانوں تے آئی پتا سی کملی والا رحمت ہے، پر اعلیٰ حضرت نے دسیا صرف رحمت نہیں جان رحمت ہے. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام. گرامی قدر حضرات، 4 سال دی عمر قرآن مجید ناظرہ پڑھ لیا. اعلیٰ حضرت فرما دینے کہ 13 سال 10 مہینے 5 دن میری عمر سی، جس دن میں درس نظامی بھی مکمل کر لیا سے.
ساڑھے بچے ماشاءاللہ سارے درس نظامی ساڑھے جامعہ پڑھ رہے، انہوں نے پوچھو کہ کتنا مشکل فن ہے، 8-9 سال درس نظامی پڑھ کے پھر بندہ عالم دین بندہ ہے۔ اعلیٰ حضرت اس ویلے 13 سال 10 مہینے تے 5 دن عمر سے، جس دن پورے عالم دین بن گئے سن۔ بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، فارغ و تحصیل ہوئے، آپ فرماتے ہیں جس دن میں عالم بنیا اسے دن میں بالغ ہویا تے میرے تے اسے دن نماز بھی فرض ہو گئی۔ ساری زندگی ایک نماز بھی آپ نے پھر قضا نہیں کی تھی، با جماعت نماز ادا کی تھی۔ گرامی قدر حضرات، میں اس امام دا ذکر کرن لگا کہ 55 علوم دے اتے آپ نے پوری مہارت حاصل سی۔ کسی نے ایک علم تے فن دے اتے مہارت ہے، کسی نے 2 علوم دے اتے مہارت ہے، بڑا بھی ہوئے تے کسی نے 3 علوم تے مہارت ہوندی ہے۔ 55 علوم دے اتے مہارت نہیں بولے سبحان اللہ۔ اگر میں ان علوم دا علیحدہ ذکر کراں تے 55 علوم نے، علم تفسیر، علم تجوید، علم شاعری، علم النجوم، گرامی قدر حضرات علم تقصیر، اگر میں ایک علم دا ذکر کراں تو 55 علوم تے مہارت حاصل ہے۔ اور اے نہیں کہ وہ صرف علم حاصل کیتے، مہارت ان علوم دے ماہر سن کہ ان علوم دے اپنے علم دے ماہر امام احمد رضا نو اس علم چا اپنا استاد تسلیم کر دے سن۔ گرامی قدر حضرات، ناظرہ قرآن مجید تے 4 سال دی عمر چ پڑھیا، بڑے ہو کے جدو عالم دین بنے نا تے آپ تقریر کا نماز سے جدو جاندے نے تے لوگ اشتہار دے ہوتے آپ دے نام دے نال حافظ بھی لکھ دیندے نے۔ آپ نے ایک دن خیال آیا کہ لوگ میرے نام نال حافظ لکھ دینے تے میں حافظ نہیں ہاں تے لوگ بھی جھوٹے ہوندے نے تے میرے واسطے بھی کوئی اچھی بات نہیں کہ لوگ میں حافظ سمجھن تے میں حفظ کیتا ہی نہ ہوئے۔ آپ فرما دے اس دن میں ارادہ کیتا ہوں میں قرآن مجید حفظ کرنا ہے۔ اللہ نے ایسا حافظہ عطا فرمایا سی کہ عشاء دی اذان ہو جاندی سی تے عشاء دی اذان تو لے کے جماعت تک وہ جڑا درمیان دا وقف ہے نا اتنی دیر ہے بس قرآن مجید پڑھ دے سن، 1 مہینے چ حفظ کر لیا۔ تے وقت کتنا کہ عشاء دی اذان تو لے کے جماعت تک بس روزانہ صرف اتنی دیر پڑھنا تے قرآن مجید 1 مہینے چ حفظ کر لیا۔ جیڑی چیز ایک مرتبہ کان دے اندر آ گئی وہ حرف بحرف تے لفظ بلفظ یاد ہو گئی، کدے یاد نہیں کیتا۔ گرامی قدر حضرات، جدوں بچپن دے اندر قرآن مجید پڑھنے واسطے قاری صاحب بلائے گئے، قاری صاحب لے آؤ جدوں پڑھایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ایک دن قاری صاحب قرآن پڑھا رہے، ایک حرف پڑھا رہے، لفظ پڑھا رہے، آپ پڑھ دے نہیں۔ قاری صاحب نے دوسری مرتبہ پڑھایا پھر نہیں پڑھ دے، تیسری بار پڑھایا پھر نہیں پڑھ دے۔ قریب آپ دے دادا جان حضرت علامہ رضا علی خان رحمت اللہ علیہ بیٹھے، قریب بلا کے فرما دے احمد رضا پڑھدا کیوں نہیں؟ آپ نے انج کر کے قرآن مجید دادا جی دے سامنے کیتا تے دادا جی نے غور کیتا اس حرف تے قاری صاحب دے کھل غلطی ہو رہی ہے تے کاتب قرآن لکھل والے کھل بھی غلطی ہو گئی، زیر دی جگہ زبر پا دیتی گئی، اعلیٰ حضرت پڑھ دئی نہیں، اعلیٰ حضرت حرف تے لفظ ہی نہیں پڑھ دئی کیونکہ کاتب کھل غلطی ہو گئی۔ نوجوانوں کدے کدے قاری صاحب دی غلطیاں نکالنی آئی۔ ایک دن قاری صاحب اولے لے گئے تے کہن لگے بچیا مینوں سچی دسی تو انسان ہے جن کے فرشتہ ہے؟ انسان ہے جن کے فرشتہ ہے؟ فرمایا نہیں استاد جی انسان ہے اونجا اللہ دا فضل ہے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، اجے میں صرف تعارف کرا رہے ہیں، اجے تے الحمدللہ سیرت گفتگو کریے تے اے تے پھر سینکڑوں تے ہزاروں کتب
آلہ حضرت رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے ایک ایک پہلو تے لکھیاں گئیاں. گرامی قدر حضرات 1000 کتاب زندگی چ لکھی. کنیاں؟ مگر 1000 کتاب تو مراد نہیں کہ وہ 1000 صرف کتاب ہی سی. ایک کتاب فتاوی رضویہ 40 جلداں وچ. وہ ایک کتاب ہے جڑی 40 جلداں وچ 1000 کتاب لکھی ہے. سبحان اللہ. ایک کتاب صرف فتاوی رضویہ دی 40 جلداں ہے. میرے کو موجود ہے الحمدللہ. آپ کے دیکھو زیارت کرو. میرا بھی قدر اللہ تعالیٰ اپنا فاضل بریل بھی رحمت اللہ علیہ علم دی دنیا دا شہر شاہ جدہ فتاوہ جڑ میں کماری عرب دی کال میں دین کل گرا حضرت اسماعیل رحمت اللہ علیہ سید اسماعیل خلیل جدو آپ دا عربی فتوہ ویکھیا کہ آپ روح میں فرما دنے چاہے کبھی عدیم میں ابو حنیفہ دن دائم میں کہ سب فتوہ لکھنے والے دا ماتھا چمنا سی تالے خوشوں کی اپنا شاگرد بنا
بڑے بڑے محدث حضرت محدث کچھوچھوی رحمت اللہ علیہ ورگے یار حضرت مولانا نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ ورگے میں کدھر ذکر چھیڑا وہ جڑے ساڈے استاداں دے استاداں دے استاداں دے استاداں دے استاداں دے استاد نے نا وہ اعلیٰ حضرت دے شاگرد نے جڑے بڑے بڑے استاد وہ اعلیٰ حضرت دے شاگرداں دے بھی شاگرد نے محدث کچھوچھوی رحمت اللہ علیہ ورگے مولانا سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ ورگے بے شمار خلفاء آپ نے بر صغیر دے اندر پیدا فرمائے. اور آج بھی کچھ بزرگ زندہ نے جنہوں نے اپنی زندگی چالا حضرت دی زیارت کیتی سی. گرامی قدر حضرات اعلی حضرت عشق رسول دا نمونہ بار بار وضو کر دینے. جدو وضو کر دینا ایک ایک عضو نو بار بار دھوندے نے. پوچھا حضور بار بار کیوں دھوندے ہو؟ فرمایا نبی پاک دی کو سنت ہی نہ رہ جائے. پوچھا بولو سبحان اللہ. بار بار اپنے عضو نو دھوندے نے کہ کدھر نبی پاک دی کو سنت وضو کر دیا نہ رہ جائے. اینا عشق رسول سینے دے اندر. نوجوان جد نماز تحیات وچ بیٹھ دینے قاضا دی حالت دے اندر تحیات پڑھ کے جدو اس مقام دے اندر نے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ بار بار پڑھ دینے السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ ایوہ النبی. کسی نے پوچھا بار بار کیوں پڑھ دے ہو؟ فرمایا میں روز کہنا کملی والے السلام ہوئے کدے تے مدینہ ہی جواب آوے گا کدے تے آوے گا نا جواب. سبحان اللہ بولو. او اعلیٰ حضرت فاضل بریلوی جن نے اپنی زبان تے اپنے سخن نو کدے داغدار نہیں ہون دیتا. شاعری دے اندر آئے تے ہدایت کے بخشش جدو نعتاں دی کتاب لکھی پڑھ کے ویکھو کدے ایک شعر دے ہوتے ایک کتاب لکھی جا سکتی ہے بلکہ کئی کتاباں صرف ایک شعر دی تشریح لکھیاں جا سکتی ہے. جدو لوگاں نے بے ادبی تے گستاخی قرآن مجید دا ترجمہ کر کے غلط ترجمے کر کے برے صغیر دے اندر تے لوگاں دے سینے چو ایمان تے عشق رسول نکالن دی کوشش کی تھی نا بابے نے پھر اس ویلے قرآن مجید دا ترجمہ کیتا کنز الایمان کہ کنز الایمان جدو لکھوان دے سانا تے حضرت محدث سے کچھوچ بھی فرما دے نے آپ نے کچھ لفظاں دے ترجمے انج دے پڑھانے کہ اساں کہنا کہ یہ ترجمہ تے آج تک پڑھیا ہی نہیں کدھرے جڑا اعلیٰ حضرت ترجمہ کران دے نے مگر جدو بعد تفاسیر دا مطالعہ کرنا تے پتہ لگنا اصل ترجمہ اے سی. میں ایک دو نمونہ پیش کراں تسی بولے ہی نہیں. مثال دینا ایک مثال تو وضاحت کر دے با تاکہ سارے نو سمجھ آ جائے. بعد بیلی پوچھ دینے میں تے ترجمے نال قرآن مجید پڑھنا چاہنا کیڑا ترجمہ پڑھا. اہل سنت علماء فرما دینے کہ جدو بھی قرآن مجید دا ترجمہ پڑھو تے ترجمہ کنز الایمان اعلیٰ حضرت نے جڑا قرآن مجید دا ترجمہ فرمایا اپنے گھراں چو او رکھو تے او پڑھو. کیوں؟ او دی وجہ کی ہے؟ علماء انج کیوں فرما دینے کیونکہ لوگ قرآن تے نہیں سن بدل سکتے انہاں ترجمے بدل دیتے. ان تراجم دے اندر انہاں لوگاں نے اپنی خبث باطنی دا ثبوت دیتا. انہاں نے قرآن دے وچ آ کے تے ترجمے دے اندر اللہ دیاں نبی دیاں انبیاء دیاں گستاخیاں تے بے ادبیاں کیتیاں. لوگاں دے سینے چو ایمان مصطفیٰ لوگاں دے سینے چو عشق رسول کھچ لیا. اعلیٰ حضرت نے ترجمہ کیوں انج دا فرمایا؟ مثال دینا بسم اللہ الرحمن الرحیم. کسے بھی عقیدے دا ترجمہ قرآن مجید دا اٹھا کے دیکھ لو سارے ترجمہ پتہ کی کیتا شروع کرتا ہوں اللہ کے نام سے. کسے لکھیا ابتدا اللہ کے نام سے. سارے ترجمے اٹھا کے دیکھ لو. پر جب اعلیٰ حضرت نے ترجمہ کیتا نا بسم اللہ الرحمن الرحیم تے آپ نے فرمایا اللہ کے نام سے شروع. شروع اللہ کے نام سے نہیں اللہ کے نام سے شروع.
آپ نے فرمایا اے کیڑا ترجمہ ہویا؟ نالے کہندے شروع اللہ کے نام سے، تے تساں تا شروع کیتا ہے، اللہ دے نام تو نہیں کیتا، شروع اللہ کے نام سے۔ آپ نے فرمایا نہیں، اللہ کے نام سے شروع۔ بولو سبحان اللہ۔ اے تے ہو گیا نا لوگاں دیا علمی غلطیاں، تے جدو لوگاں بے ادبیاں کیتیاں، پڑھا قرآن دی حکایت۔ اللہ نے ارشاد فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ۔ لوگاں نے اس آیت کا ترجمہ کیتا معاذ اللہ نعوذ باللہ نقل کفر کفر نہ باشد۔ لوگاں نے آکھیا اللہ فرماندا کملی والیا اساں تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے نے۔ مدرسہ لسانیہ نوال القرآن دے اندر جمعہ پڑھنے واسطے قرب و جوار تو پورے پنجاب تو آنے والے ہو۔ لوگاں نے آکھیا اللہ کہندا کملی والیا اساں تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے نے۔ ایمانداری نہ دسیا جے پڑھ لکھے سمجھدار لوگ بیٹھے جے نبی گناہگار ہو جائے امت نو کون بخشواوے گا؟ یاد رکھیے نبی گناہ کر دے ہی نہیں، نبی گناہ کر سکدے ہی نہیں۔ انبیاء تے فرشتے معصومان الخطا ہوندے نے، نبی گناہ کر دے ہی نہیں۔ لوگاں نے ترجمہ کیتا نبی اساں تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے، پر جدو اعلیٰ حضرت نے ترجمہ کیتا عشق رسول والا ترجمہ کیتا نال لوگاں نو دسیا ادب نبوت کی آندا ہے۔ آپ نے فرما لیا غفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ لوگاں نے آکھیا نبی تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے۔ اعلیٰ حضرت نے ترجمہ فرمایا اللہ فرماتا اے کملی والیا تیرے صدقے میں اگلے پچھلے دے گناہ معاف کر دیتے۔ اچھا بولو سبحان اللہ، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ انہوں کہتے ہیں عشق نبوت والا ترجمہ۔ ہو سکتا ہے کوئی پڑھے لکھے نوجوان میں نو پوچھ لوے آسی صاحب ایڈی وڈی غلطی ہو علم والے کنج کر گئے؟ ماشاءاللہ سبحان اللہ، ہونتے بولو سبحان اللہ۔ ہو سکتا ہے کوئی پوچھ لوے آسی صاحب او بھی تے عالم سننا جنہ قرآن مجید دے ترجمے کیتے، پھر اعلیٰ حضرت نے یہ ترجمہ کیوں کیتا؟ اصل چ جڑا لیغفر لک اللہ دے اندر یہ کاف تے لام ہے نا لک اللہ، یہ دے تو لوگاں نو پلیکھا پہ گیا۔ لوگ آکھیا نبی اساں تیرے اگلے پچھلے گناہ معاف کیتے، پر اعلیٰ حضرت نے فرمایا آؤ میں تو انہوں سمجھاواں۔ آپ فرما دے نے لاکہ دے اندر جڑی لام ہے نا یہ ملکیت دیئے۔ ہن تسی پوچھو گے آسی صاحب ذرا آسان کر کے سمجھاؤ تے میں سمجھاواں جے بولو سبحان اللہ۔ اعلیٰ حضرت نے فرمایا لاکہ دے اندر لا ملکیت دیئے۔ اللہ نے فرما لیا غفر لک اللہ، اللہ فرماتا کملی والا مغفرت اساں تینوں دے دیتی، بخشش اساں تینوں دے دیتی، معافی تینوں اساں دے دیتی۔ لوگاں نو پلیکھا پہ گیا اور نبی دے گناہاں دی معافی رب نے نبی نو دے دیتی ہے۔ اللہ حضرت نے فرمایا جھلیو نبی تے گناہ کر دئی نہیں۔ پوچھیا گیا پھر اللہ نے کیڑے گناہاں دی معافی نبی نو دے دیتی ہے؟ آپ نے فرمایا اللہ کہندا ہے لیغفر لک اللہ کملی والیا اللہ نے معافی تینوں دے دیتی ہے، نالے اللہ نے دنیا اعلان کر دیتا او میرا گناہ کرنے والے ہو ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک۔ اللہ فرمایا گناہگاروں جنہیں معافی لینی ہے او بوئے محمد دے ٹر جاوے کیونکہ معافی اساں یار نو دے دیتی ہے۔ نبی دے گناہ دی معافی نہیں۔
بولو سبحان اللہ. آلہ حضرت نے دسیا لوگاں دے گناہاں دی معافی نبی نو دے دیتی ہے, مالک بنا دیتا ہے مغفرت تے بخشش دا محمد دی ذات نو. تے اللہ نے فرمایا اے گناہ گارو جے گناہ ہو جائے تے ہن در مصطفیٰ تے ٹر جاؤ, کیونکہ معافی ساری اساں دے ہی کملی والے نو دیتی ہے. ہن جنوں سمجھ آئیو بولے سبحان اللہ. آ فرق ترجمے دا, آ فرق ترجمے دا. قرآن مجید اللہ فرماندا وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ, ان لفظ دے ایک جیسے ہی نے. کافران دے بارے اللہ فرمایا مکر کر دینے, تے اپنے بارے اللہ فرمایا مکر اللہ واللہ خیر الماکرین. باقی لوگاں تے عقیدے والے ترجمہ پتہ کی کیتا معاذ اللہ معاذ اللہ معاذ اللہ. وہ کہندے نے انہاں کافران بھی مکر کیتا تے اللہ بھی مکر کیتا. تے اگے کہندے نے واللہ خیر الماکرین, اللہ بہترین مکر کرنے والا ہے معاذ اللہ. اللہ فرما کملی والیان وَمَكَرُوا, آجڑے کافر تینوں مارن واسطے مکر پہ کر دینا بیٹھ کے اندر میٹنگاں پہ کر دینے. اللہ فرمایا وَمَكَرُوا, او تے مکر پہ کر دینے. مکر اللہ اعلیٰ حضرت نے ترجمہ کیتا, آ فرما دینے سونیا پر اللہ تینوں بچان دیاں تدبیرہ پہ کردہ ہے. او مکر کر دینے تے اللہ تدبیرہ کردہ ہے, اللہ مکر نہیں کردہ. اعلیٰ حضرت نے عشق والے ترجمے کیتے. مثال دینا, ایک ہو رہا ہے تو سناوا. انج دی ایک نہیں, بلکہ پوری کتاب ہے کہ قرآن مجید کے غلط ترجموں کی نشاندہی. ایک کتاب لے کے گھر رکھو, پڑھو, تانوں پتہ لگے کہ لوگاں نے کیسیاں قرآن مجید دے اندر بے ادبیہ کر دیتی ہیں ترجمے دے اندر. تے اعلیٰ حضرت نے کیویں عشق رسول دے رنگ بکھیرے. سورۃ الضحیٰ دے اندر اللہ فرمایا وَوَجَدَكَ ضَالًّا فَہَدَىٰ. یہ لفظ ضال جڑا ہے جی میں اسی کی پڑھنے ہیں سورہ فاتحہ اندر غیر المغضوب علیہم وللضالین. دال دا مطلب ہوندہ گمراہی ہیں. انہا ظالمت ترجمہ کیتا وَوَجَدَكَ ضَالًّا فَہَدَىٰ. انہا کہا اے نبی معاذ اللہ نے تینوں گمراہ پایا پھر ہدایت دیتی. نبی گمراہ نہیں ہوندے. اعلیٰ حضرت نے فرمایا اس ظالموں دا ترجمہ اے نہیں بندا. آپ نے فرمایا, امام راضی نے بھی فرمایا نا, تے اعلیٰ حضرت فرماتے نے وَوَجَدَكَ ضَالًّا فَہَدَىٰ. اللہ فرماتا سونے اسا تینوں اپنی محبت خود رفتہ پایا پھر اپنے وال راہ دیتی. ویکھو ترجمے اچھا فرق ویکھو. انج دیاں اگر میں مثالاں دیواں تے بے شمار ہیں, پر میرا دل کردہ میں مقدی مکا دیواں تے پیر باہو کو ترجمہ کروا دیواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشدہ چپ روے تے جدہ مرشد ہے وہ بولے سبحان اللہ. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینے, آپ فرما دینے بے ادب کی جانن اسار ادب دی تے گئے ادبا تھی وانجے او جڑے مڈ قدیم دے کھیڑے آہی او کدی نہ تھی دے رانجے او جڑے ہون مٹی دے پانڈے او کدی نہ تھی دے کانجے او پر جنہ عشق حضور نہیں اے مگیا باہو او گئے دوئی جہانی باجے. ہون بولو سبحان اللہ. یعنی جس علم مل گئے اعلیٰ حضرت کمال ہی کر دیتا, کمال کر دیتا اعلیٰ حضرت نے. نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو گئے نا عشق رسول والے, آپ فرماندے ہوندے سن کدے میرے دل دے دو ٹکڑے کر کے ویکھو نا
تے ایک ٹکڑے تے لا الہ الا اللہ لکھیا ہوئے گا تے ایک تے محمد رسول اللہ لکھیا ہوئے گا. وہ آج کے رسول امام اہل سنت اسا سنیاں نو اللہ نے او امام عطا فرمایا. کوئی حج کر کے آؤں نا تے ملن ہونا تے انہیں کہنا جی میں حج کر کے آیا. تے عاشق نے پہلا سوال پتہ کی کرنا؟ فرما دے سن مدینہ طیبہ گیا سا کہ نہیں؟ جے انہیں کہنا نا میں مدینہ شریف گیا سا تے او دے قدم چوم لینے. تے جے انہیں کہنا نا جی حج کر کے آ گیا میں مدینہ شریف نہیں گیا. تائیوں آلات فرما دے ہوندے سن حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. گرامی قدر حضرات لوگوں کہہ رہے کہ حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. ہدایت کے بخشش پڑھ کے دیکھ لو. اے ہدایت کے بخشش دے اندر تسی قصیدہ معراجیہ پڑھ کے دیکھ لو جنج اعلیٰ حضرت نے میرے نبی دے معراج نے بیان کیتا ہے. کو مائی دا لال قیامت تک نہیں کر سکے گا. قصیدہ نور پڑھ کے دیکھو جی میں میرے آقا علیہ السلام دی ولادت نور پاک دا ذکر اعلیٰ حضرت نے فرمایا. پڑھ کے ویکھو ایک بار کسی کو سن کے ویکھو. اعلیٰ حضرت نے جدوں آئے سلام تے مصطفیٰ جان رحمت پڑھیا جدوں آپ نے میرے نبی دیا شانہ بیان کیتیاں نا تے اعلیٰ حضرت نے جدوں لکھا نا سب سے اولا و اعلیٰ. اے مدرسہ آج بھی میں نے تقریباً الحمدللہ 23-24 سال ہو گئے ایسے مدرسے قرآن مجید حفظ کیتے ہیں. تے میں بھی صبح فجر تو بعد پڑھ دا ہوں دا سا آج بھی پڑھیا جاندہ ہے. اور اے جڑے بچے آج بھی پڑھ رہے پوچھ رہے نہ کلو آج بھی فجر تو بعد آج بھی ساڑھے سنیاں دے مدرسے روز پڑھیا جاندہ ہے سب سے اولا و اعلیٰ. پڑھ رہی ہے رال کے بھائی یہ سارا ثواب ہے جی اعلیٰ حضرت آج روح پاک نو. تو سارے مل کے میرے نال پڑھیے سب سے اولا و اعلیٰ. نا بھائی نہ انہیں پڑھنا جنہوں اپنے نبی دا غلام ہونتے نہ دے ان جنہوں اپنے نبی نہ پیارے بار بیٹھا یا اوپر یا نیچے سارے ہاتھ کھڑا کر کے پڑھو سب سے اولا اعلیٰ. بھائی جیدہ جیدہ نبی پڑھے سب سے اولا اعلیٰ ہمارا. پھر ایک باری پڑھا جو سب سے اولا اعلیٰ اے ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی. اعلیٰ حضرت نبی پاک دی صفتہ بیان کر دے آپ فرماتے ہیں خلق سے اولیاء اولیاء سے رسول اور سب رسولوں سے اعلیٰ ہمارا. اچھا سارے بولو سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ. ایک شعر نبی دی نعت ایک لفظ نبی دی نعت ایک حرف نبی دی نعت. آپ فرماتے ہیں ان کا ان کا تمہارا ہمارا نبی. آپ فرماتے ہیں خلق سے اولیاء اولیاء سے رسول اور سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی. ایسا ناز کر کر کے اعلیٰ حضرت جوم جوم کے نبی پاک دیا نعتہ پڑھ دے. نوجوانوں اعلیٰ حضرت جدو میرے نبی دا حسن بیان کر دینا اے تے بے شمار نعتہ نے نا بے شمار اشعار نے میں پڑھا تے الحمدللہ میں سائیں دا صدقہ ڈھیر لگا کے رکھ دے وہاں. پر اعلیٰ حضرت جدوں مشکل لفظانو آسان کر کے سمجھان دینا تے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کاف گیسو ہا دہن
या अबरू आँखें ऐन साद। हुण आला हज़रत ना मेरे नबी दे चेहरे अनवर दे खदो खाल ते मेरे नबी दा हुलिया किवें बयान करदे ने। कुरान दी आयत दा तर्जमा कुरान मजीद च अल्लाह ने फरमाया काफ हा या आइन साद, ये हरूफ मुक़त्तआत चूं है, इहदा तर्जमा कोई नहीं। कुरान मजीद च अलिफ लाम मीम दी जगह तर्जमे च भी अलिफ लाम मीम लिखा होंदा है, हा मीम दी जगह तर्जमे च भी हा मीम लिखा होंदा है, काफ हा या ऐन साद दी जगह भी काफ हा या ऐन साद लिखा होंदा है, हा मीम दी जगह हा मीम लिखा होंदा है, यासीन दी जगह यासीन लिखा होंदा है, ता हा दी जगह ता हा लिखा होंदा है, अलिफ लाम मीम साद दी जगह अलिफ लाम मीम साद लिखा होंदा है। क्योंकि ये हरूफ मुक़त्तआत ने, इन्हां दा तर्जमा कोई नहीं। ये सिर्रुम बैन अल्लाह व रसूल है, ये अल्लाह ते रसूल दे राज दियां गल्लां ने। क्योंकि जदों जिबरील भी आके अर्ज की ना, अल्लाह कहंदा काफ, हजूर फरमाते ने अलिम तो मैं समझ गया। जिबरील कहंदा अल्लाह कहंदा हा, हजूर फरमाते ने अलिम तो, वो कहंदा अल्लाह कहंदा या, हजूर फरमाते ने अलिम तो, वो कहंदा अल्लाह कहंदा ऐन, हजूर फरमाते ने अलिम तो, वो कहंदा अल्लाह कहंदा साद, हजूर फरमाते ने अलिम तो मैं जान गया। ते जिबरील एक दिन हाथ जोड़ के अर्ज की, चारे आसमानी किताबां ते सहायब मैं लैके आया, पर इन्हां लफ्ज़ां दी ते मैनू समझ नहीं आउंदी, ते तुहानू किवें आ रही लैके मैं आउना। हजूर फरमाते ने मेरे ते रब दियां राज दियां गल्लां ने, या वो जानदा मैं जानना। इन्हां दी ते तर्जमे दी समझ जिबरील नूं आई, इंसान नूं किवें आ सकदी है। मगर आला हज़रत दा तर्जमा किवें कर रहे, इश्क दी वादी च जाके आला हज़रत फरमाते ने काफ गेसू। हुण मैं समझावां, काफ गेसू, गेसू मतलब जुल्फां वाल। ते आला हज़रत फरमाते ने आ जिहड़ा कुरान मजीद च ना काफ, काफ डंडे वाला तजवीद जिन्हों छोटा काफ कहते हैं, आला हज़रत फरमाते ने काफ, हजूर दी जुल्फ भी। हुण गल न समझे, फरमाते ने काफ गैसू हा, ए जिहड़ी कुरान च हा है ना, जिन्हों हे कहंदे हो छोटी हा, एक गोल होंदी है ना हा। आला हज़रत ने फरमाते ने काफ गैसू हा दहन। हुण जिन्होंने समझ आई हो बोले सुभान अल्लाह। इनू मुँह नहीं कहते, इनू दहन कहते हैं। मुँह तो चेहरा ये होंदा है, चेहरा ये, मुँह नहीं फरमाया दहन। आला हज़रत फरमाते ने काफ गैसू हा दहन। आ जिहड़ी छोटी या है ना, छोटी या फरमाते ने या अबरू, या अबरू, आंखें ऐन साद। ऐन लिखिए तो ऊपर छोटी जी अख बनती है ना, पहले एक ऐन, ते जदों साद लिखिए तो ऊपर फिर अख बनती है। आप फरमाते ने काफ गेसू हा दहन या अबरू, आंखें ऐन साद। हुण आला हज़रत वेखो मेरे नबी दे चेहरे दा कुरान दी आयत दा तर्जमा किंज कर रहे। हुण पढ़ा जे, आखो सुभान अल्लाह। हुण तुहानू सौखी समझ आ जाएगी। आला हज़रत फरमाते ने काफ गैसू या अबरू, आंखें ऐन साद, और काफ हाया ऐन साद, उनका है चेहरा नूर का। ते आला हज़रत अगे जाके कुरान दी आयत तर्जमा करते हैं, ते आ फरमाते ने शमा दिल मिशकात तल सीना जुजा जा नूर का, तेरी सूरत के लिए आया है सूरा नूर का। आप फरमा दें
اللہ فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ. تے اعلیٰ حضرت دا ترجمہ پتہ کی فرما دینے؟ آپ فرما دینے شمع دل مصباح شمع نو موم بتی نو کیا جائے، فرما دینے شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا، تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا. فرما دینے آج جڑی قرآن چا سورت نور ہے نا، اے میرے نبی دی سورت واسطے سورت نور آئی ہے. آپ فرما دینے میرے نبی دے حسن تے جمال دا کی تذکرہ چھیڑا. گرامی قدر حضرات، اعلیٰ حضرت فاضل بریلوی ایک ایک شعر دے اندر پوری کائنات سمیٹ دیتی. ایک مجذوب سن ولی، مجذوب کنو کہندے ہیں؟ اے ساڑھے پنجابی دے اندر جنہاں نو کہندے نا نانگے ولی، جڑے بالکل کپڑے نہیں پہن دے، انہاں نو مجذوب ولی کہا جاندہ، مگر سارے نانگے ولی نہیں ہوندے. مجذوب طریقہ دی زبان دے اندر ایک خاص صفت ولی آندی. حدیث پاک کے نبی پاک نے انہاں دا ذکر انج فرمایا، حضور نے فرمایا کدے کدے تواڈے دروازے تے انج دے لوگ ہوندے نے جنہاں دے کپڑے پھٹے پرانے ہوندے نے. حضور نے فرمایا انہاں دے والاں وچ دھوڑ تے گھٹا ہوندا ہے، ویکھن والے نفرت کردے نے. پر حضور نے فرمایا رب دی بارگاہ چ انہاں دی شان اے ہوندی ہے کہ جو قسم چک لین نہ کہ یا اللہ تیری قسم ہے ہونا چاہیے، اللہ انجی کر دیندا ہے. اے نبی پاک نے فرمایا، بڑی مشہور حدیث پاک ہے. انہاں نوں مجذوب کیا جاندا ہے. مجذوب جذب تو نکلدا ہے، جذب دا معنی کھچنا. اے او ولی ہوندے نے جنہاں نوں قدرت نے تھوڑی جی وضاحت دیواں. طریقت وچ 4 منزلاں بڑیاں معروف نے: عالم ناسوت، عالم ملکوت، عالم جبروت، عالم لاہوت. آج جڑی دنیا اسی ویکھ رہے ہیں نا، اے عالم ناسوت ہے. کچھ ہوندے نے جڑے عالم ناسوت دی منزل نو طے کر کے نہ تے ولی عالم ملکوت چک چلے جاندے نے دوسری منزل وچ. کچھ ہوندے نے جڑے عالم ملکوت نو طے کر کے تیسری منزل چ چلے جاندے نے جنوں کہندے نے عالم جبروت. عالم جبروت دے بارے صوفیاء فرماندے نے کہ عالم جبروت ایک بڑی مشکل منزل ولایت دی. ایتھے آ کے بڑے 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 عبادت گزار آ کے نا پھس جاندے نے. وہ جڑے ایتھے آ کے گم ہو جان انہاں نوں مجذوب کیا جاندا ہے. تے جڑے انہوں پار کر کے عالم لاہوت چ چلے جاندے نے نا، او ولی بندے نے. او جڑے ہوش والے ولی ہوندے نے. مجذوب جڑے ولی ہوندے نے، جڑے بعض دفعہ تساں ویکھیا عورتاں والے لباس پہندے نے، کچھ چوڑیاں پہن لیندے نے، کچھ حرکتاں اس طرح دیا کردے نے پاگلاں والیاں، ظاہری طور تے کپڑے نہیں پہندے، شریعت دے خلاف کم کردے نے. ہن تسی پوچھو گے آسی صاحب کیویں پتہ لگے گا اے پاگل ہے کہ مجذوب ہے؟ کیونکہ ظاہری طور تے ایک جیسے ہوندے نے، پاگل بھی تے مجذوب بھی. فرق کی ہے؟ اعلیٰ حضرت نے دا فرق دسیا. آپ فرما دینے پاگل تے مجذوب دا فرق ہے کہ جڑا اصل مجذوب ہوئے گا وہ کدے اگر او دے سامنے شریعت دی کو گل کیتی جاوے تے او بے ادبی نہیں کرے گا. اور حضرت شاہ غوث علی قلندر پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے مجذوب دی نشانی اے وے کہ درود شریف پڑھو گے نا ادب نہ اٹھ کے کھڑا ہو جائے گا. اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑے مجازیب دیاں ملاقاتاں کتاباں چ لکھیاں نے. مثال دیواں؟ بولو سبحان اللہ. آج میں تھوڑا جا جمعہ ذرا لمبا ہو جاتے معذرت چاہنا، کیونکہ میں یقین کرو اپنے عشق نہ بول رہا ہوں، منوں نہیں پتا تسا لطف لینا کہ نہیں، مگر میں اپنے لطف نہ میں حاضری پیش کر رہا ہوں بڑے بابے دی بارگاہ وچ. اعلیٰ حضرت ملفوظات چ فرماتے ہیں کہ ساڑھے ایک شہر دے اندر ایک مجذوب سن جنہ دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ. سہاگ چوڑیاں پہن کے رکھتے سن تے عورتاں والا لباس پہن دے سن. آپ فرماتے ہیں
کہ چونکہ شریعت دی مخالفت اگر ظاہری طور تے سامنے شریعت دا مسئلہ بیان کیتا جائے تے اصل مجذوب کدے مخالفت نہیں کردا. آپ نے ایک دن کسی نے آکھیا بابا جی عورتاں والا لباس پہن دو، مرد تے مرد والے مرد بنو تے آؤ نماز پڑھیے. آپ نے مخالفت نہیں کیتی، فوراً مرداں والا لباس پہنیا، وضو کیتا تے نماز پڑھن ٹر گئے جامع مسجد دلی دے اندر. سارے لوگ بیٹھے نماز دے واسطے، جدو اللہ اکبر تکبیر تحریمہ دی آواز آئی نا تے چیخاں مار دے دوڑ گئے. تے لوگ فرما دے نے میرا سہاگ لٹن لگے ہو، میرا سہاگ لٹن لگے ہو. پھر جا کے آپ نے عورتاں والا لباس تے چوڑیاں پہن لئیاں. اعلیٰ حضرت فاضل بلیلوی فرما دے نے تو نہ دا مقام تے مرتبہ ایسی. آپ فرما دے نے کہ دن شہر دے اندر بارش نہیں ہو رہی، وقت دا قاضی بھی آ گیا، شہر دا گورنر بھی آ گیا، وقت دے ولی بھی آ گئے. علماء نے آ کے حضرت سیدی موسیٰ سہاگ نو عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے. آپ فرما دینے میں کیڑا بلیاں دعا کراں. لوگاں نے جدو ضد کی تھی انج کر کے کہ ہاتھ جو پتھر پکڑی آؤ، اپنے ہاتھ دیاں چوڑیاں سامنے کی دیاں تے پتھر تے چوڑیاں سامنے کر کے آسمان وال ویکھے آؤ تے ویکھ کے فرما دینے بارش نازل کرو یا اپنا سہاگ واپس لے لو. اج لباں چوں اینے لفظ نکلے لوگاں دیاں دوڑاں لگ گئیاں، اینی بارش بسدی ہے، لوگ گھراں چ نہیں پہنچے، گلیاں چ گوڈے گوڈے پانی پیا پھردا ہے. مقام انہاں دے ہوندے نے. اچھا بولو ان سبحان اللہ. انج دے بڑے مجذوبہ نال اعلیٰ حضرت دی ملاقات ہوندی سی تے آپ انہاں نو ملن جاندے سن تے او آپ نو کدے کدے ملن آوندے سن. آپ فرماتے نے کہ ایک نا ولی سن مجذوب، کپڑے نہیں سن پہندے، ہر ویلے برہنا رہندے سن. انہاں دا نام سی حضرت میاں چپ شاہ. کی نام سی؟ چپ رہندے سن نا تے لوگاں نام رکھ دیتا چپ شاہ. کپڑے نہیں سن پہندے. ایک دن کسی نے رولا پا دیتا کہ اعلیٰ حضرت آ رہے نے. میاں چپ شاہ چھپ گئے، جلدی جلدی کپڑے پہن کے ستر ڈھانپ لیا. کسے پوچھا تسی تے کپڑے پاندے ہی نہیں. تے فرماندے نے بڑا وڈا عالم آ رہا ہے، بہت وڈا عالم آ رہا ہے. ادھر اعلیٰ حضرت ڈولی چ بیٹھ کے جا رہے، ڈولی وچ لوگاں نے کندھے تے ڈولی اٹھائی تے آپ اچانک فرما دے نے ڈولی اتارو، مینوں ولی دی خوشبو آ رہی ہے. ٹورے ٹورے حضرت میاں چپ شاہ رحمت اللہ علیہ دی بارگاہ چائے تے دوویں پتہ نہیں کیڑی زبان چ گلاں کر دے رہے. آپ انہاں دے جواب تے آپ دے جواب دیندے رہے. جدو آپ گئے تے انہاں نے پھر کپڑے اتار دیتے تے اعلیٰ حضرت نو مریداں نے پوچھا حضور یہ کیڑی زبان چ پہ گلاں کر دے سو؟ فرمایا جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او بول دے ہی نہیں. فرمایا اے راز دیاں گلاں نے، اے سارے نو دسی دیاں. اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے. ایک ہور ولی سن حضرت دھوکا شاہ. دھوکا شاہ ولی انہاں دا نام سی. بچیاں نے کہنا دور دعا کرو اسی پاس ہو جائیے. فرمانا جاؤ فیل ہو جاؤ. انہوں نے آکھنا حضور اسی کہنے پاس دی دعا کرو تسی فرما دے فیل ہو جاؤ. فرما دے نے میں دھوکا ہاں نا، جنوں کہنا فیل ہو جاؤ پاس ہو جاندہ ہے، جنوں کہنا پاس ہو جاؤ فیل ہو جاندہ ہے. اے حضرت دھوکا شاہ ایک دن آئے اعلیٰ حضرت دے کول تے اعلیٰ حضرت نو آکے تے بڑی علمی گفتگو کرن لگ پے تے کپڑے پہن کے آئے تے آکے اعلیٰ حضرت نو کہندے نے میں ویکھ کے جھاتی مار کے دنیا کائنات ویکھیے تے مینوں زمین تے نبی پاک دی حکومت نظر آ رہی ہے، آسمان تے نظر نہیں آ رہی. اعلیٰ حضرت ہس کے فرماندے نے تانوں نظر آوے یا نہ آوے، جویں میرے نبی دی حکومت زمین تے وے اوویں ہی آسمان تے وے. ہن حضرت دھوکا شاہ کہن نہیں مینوں نظر نہیں آوندی. اعلیٰ حضرت فرماندے نے تانوں نظر آوے یا نہ آوے پر ہے میرے نبی دی حکومت زمین تے بھی ہے تے آسمان تے بھی ہے. دھوکا شاہ ولی نے چلے گئے. آپ دے بیٹے تھوڑی دیر بعد چھت تو گر گئے.
حضرت مصطفیٰ رضا خان بریلوی رحمت اللہ علیہ چھت تو گر گئے 6 سال عمر، ماں نے رولا پا دیتا تے کہنے لگی ویکھیا نا درویش نال تساں کیتی ہے نا لڑائی تے ویکھو پتر چھت تو گر گئے. اعلی حضرت فرماتے نے اے تے 1,00,000 پتر بھی ہون محمد دی شریعت دا باغی نہیں میں ہو سکدا. تے آپ نے فرمایا جا پتر نو ویکھ لے چوٹ نہیں لگی ہوے گی. ماں نے جا کے ویکھیا کوئی سٹ نہیں لگی. تھوڑی دیر دے بعد حضرت دھوکا شاہ ولی آگے تے آ کے کہندے نے جی میں ویکھ کے آیا جی میں حضور دی حکومت زمین تے وے نا اوویں ہی آسمان تے وے. بعد لوگاں نے اعلیٰ حضرت نے پوچھا یہ کیتا کیجے؟ آپ نے فرمایا انہاں دی ظاہری اکھ پہ ویکھدی سی، باطن والی اکھ بند ہو گئی سی تے میری ڈیوٹی لگی سی انہاں دی باطن دی اکھ کھولن دی. تے میں او کھولی ہے تے انہاں نو آ بھی جہان نظر آ رہا تے او بھی جہان نظر آ رہا. تے حضرت دھوکا شاہ ولی پردے جاندے ہونے گئے کہ سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں وہ نہیں میرے آقا جو تجھ پہ آیا نہیں. اعلیٰ حضرت نے مجازیب دے نال مجذوباں دے نال ملاقاتاں کیتیاں. او آپ بڑے سارے واقعات میں کیڑا کیڑا بیان کراں کیڑا چھوڑاں، وقت گزر گیا اجے تے میں شروع ہی ہویا سا. ایک دن ڈولی تے بیٹھ کے جا رہے تے جنہ کو ہارا نے ڈولی اٹھائی نا انہیں چ ایک سید سی. اچانک اعلیٰ حضرت نے فرمایا ڈولی نیچے اتارو جلدی کرو. ڈولی اتاری گئی تے او جڑے مزدور سن نا ڈولی چکن والے انہاں نو چوہاں نو قریب بلا کے فرماندے نے تانوں نبی پاک دی قسم مینوں سچی دسو تواڈے چ سید کون ہے؟ فرمایا مینوں نبی پاک دے خون دی خوشبو آ رہی ہے. وہ جڑا سید سی نا وہ بڑا غریب سی، وہ دہاڑی لگان آیا سی تے بچے بھکھے سن تے انہیں آکھیا چلو دہاڑی تے نہیں ملی تے اج اے ڈولی والے دے ایک مزدور نہیں آیا تے میں مزدوری کر لینا او دی جگہ. انہیں ہاتھ جوڑ کے انہیں آکھیا مولوی جی مزدوراں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں. آپ سمجھ گئے. آپ نے فرمایا تینوں نبی پاک دی قسم مینوں سچی دس تو کدھر سید تے نہیں. انہیں رو کے آکھیا میں سیدہ پر بڑا غریب ہاں تے میری دیہاڑی ٹوٹ جانی ہے جے تسی ڈولی چ نہ بیٹھے. اعلیٰ حضرت نے پھڑ کے انہیں سینے لگائے تو دے قدم چوم کے نا سید دے تے رو کے فرماندے نے جے کملی والے قیامت نو پوچھ لیا کہ ممبراں تے بیٹھ کے تے میریاں شاناں سناندا سیں تے میرے پتراں دے موڈیاں تے بہندا سیں تے میں نبی پاک نو کی جواب دیواں گا. سید دے قدم پھڑ کے تے فرماندے نے میں نہیں چھڑنے جب تک مینوں معاف نہ کرے سید زادیا. او سید نے آکھیا جی میں معاف کیتا. فرماندے نے انج معافی نہیں ہن تو ڈولی چ بیٹھ تے میں ڈولی چکاں گا. تو میرے نبی دی حال ہے. سید نے آکھیا جی میں تے غریب تے مزدور ہاں تسی عالم دین تے وقت دے محدث اتنے بڑے ولی ہو. آپ نے فرمایا نا نا ولی جتنا بھی بڑا ہو جائے سید دے قدمہ دی دھوڑ دے برابر تے نہیں نہ ہو سکدا. فرمایا ہن تسی وچ ڈولی چ بہو میں ڈولی چکاں گا. پھر کائنات نے ویکھیا او سید زادہ ڈولی چ بیٹھا تے وقت دے امام نے ڈولی موڈیاں تے چکی تے نالے ڈولی چکے جا رہے تے نالے روندے پردے جا رہے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. آپ نے فتوے لکھیا فرمایا کچھ سید ہوئے تے ہوئے گناہگار تے وقت دے جج نو او دے خلاف فیصلہ دینا پہ جے سزا دینی پہ جے کوئی شرعی حد لگانی پہ جے تے آپ نے فرمایا فتوہ ہے کہ قاضی اے نہ سمجھے کہ میں سید نو گناہ دی سزا دے رہا بلکہ اے سمجھے شہزادے دے پیرانو چکڑ لگ گیا سی میں او صاف پیا کرنا. انہا ادب نبی دی آل دا فرما دے سن. گرامی قدر پھر انشاءاللہ کدے اس موضوع تے مفصل گفتگو عرض کرانگے. اللہ انہا دے عشق رسول دا صدقہ سانو بھی عشق رسول دی دولت لا زوال نصیب فرمائے. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.